لو ہاں میریو سنگیو تے بیلیو، آکھو کہ ایہہ سویرے سویرے کیہڑے گھاہ تے پٹھے پیا دسدا اے ماموں پاکستانی۔ او جناب، چیک تے کرو نا، چیک تے کرو نا، ایہہ کی اے؟ ہائے ہائے ہائے، ایہہ پچھانے جے ہن؟ اجے وی کوئی نئیں پچھانے؟ ایہنوں کہندے نیں بھوکاں والے گنڈے۔ ایہہ جیہڑے لوک کھاندے نیں نا، اوہناں نوں پتہ ہونا وی ایہہ کی چیز اے۔ اس نوں کہندے نیں بھوکاں والے VIP گنڈے۔ چیک کر لو۔ اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ ماشاءاللہ، بھوکاں والے گنڈے ایہدے بنائے جے۔ تک لو، ایہہ ادھے وچوں کڈھ کے سائیں بنائے جے، ایہہ تکو۔ ہائے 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 ہائے۔ بابا جی، بھوکاں والے گنڈے نال دودھ پتی تے نال پراٹھا پیا بندا اے، تک لو، وٹ والے پراٹھے۔ ماشاءاللہ ماشاءاللہ، سبحان اللہ سبحان اللہ۔ ایہہ کینوں کینوں پسند نیں بھوکاں والے گنڈے، مینوں ضرور دسیو۔ تے انڈے گنڈے کیہنے کھادے نیں، کیہدے فیورٹ نیں۔ تے پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو دونوں ہاتھوں سے سمیٹو گے، اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں۔ اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ تے جیہڑا جے نا سرکار اج جیہڑا قصہ واقعات اے کہ میری نوری دی طبیعت خراب ہوئی اے۔ نوری جیہڑی اے کہ وی اج ڈھلی مٹھی ہوئی اے، دوائی تے میں اوہنوں دینا میں 2-3 دن توں، پر میری نوری دی آواز وی خراب ہوئی اے تے زکام کھانسی وی لگی اے۔ ادھر آؤ نوری، کیونکہ وی جیہڑا نا ایہہ میری بھونی جیہڑی اے، ایہہ دیکھو جی، ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو نا، ادھر اوپر دیکھو۔ تکیا، اج تہانوں پتہ لگ گیا ہوئے گا، اج میری بھونی بیمار ہوئی اے، گلا خراب ہویا، نہیں تے ایہہ پھت پھت کردی رہندی اے۔ تہانوں اس چیز دا علم ہوئے گا کہ وی ایہہ کدی وی جیہڑا نا آرام سکون نال نہیں بہندی۔ تے سارے دعا شعا کرو، بخار چڑھیا میری دھی نوں، میں ایہنوں ہنے فیر دوائی دینا واں ودھیا جی کر کے، تے انشاءاللہ تعالیٰ میری بھونی ٹھیک ہو جاسی۔ ٹھیک ہو جاسی نا؟ ہاں، گلا خراب ہویا اے؟ اماں صدقے جائے، بخار وی چڑھیا اے۔ اماں صدقے، میری دھی نوں کدی بخار نہ چڑھے، تے تہانوں پتہ اے پھت پھت کردی رہندی اے، چپ کرنے والی چیز ہے ای نہیں۔ تے ہن میں روحان نوں لے کے گیا ساں اج فیضان نوں چھوڑن، تے بلون شلون لے کے آئے، چاڑھ کے دتے نیں، تے ہن تھوڑی جی بیٹھی اے۔ تے سارے دعا شعا کرو بھین بھرا، اللہ پاک میری بھونی ویلے ویلے پھت پھت کرے، کیونکہ جے بھون جی جی۔ اچھا، میں اپنی بھونی کو سب کچھ لے دیں گا۔ تے لو جی، ساڈی دال تے ہو گیا حملہ، تے حملہ کر چھڑیا روحان نے۔ تکو، ایہنے ساری دال چک لئی اے، ایہدے کول لینی۔ او پھٹ گئی، او چھوڑ دے، چھوڑ دے۔ اوئے، اے بابا جی، ساری دال چک لئی۔ او چھوڑ دے۔ اوئے، کیا ہوا ہے؟ کیا ہوا ہے؟ اوئے ہوئے ہوئے۔ لو جی، روحان صاحب نے چک لئی سی دال، مساں ای لے کے آئے اجے۔ تے ایہنے حملہ کر چھوڑیا سی۔ تے جناب جیہڑا نا سارا ڈل جانا سی۔ ایہہ چیک کرو ہاں جی، ماشاءاللہ، VIP پراٹھے تیار ہو رہے نیں، VIP پراٹھے۔ جناب، ایہہ بھوکاں نے گنڈیاں نال کھائے جان گے، الحمدللہ۔ کیا ہوا ہے؟ کیا ہوا ہے؟ نہیں، وہ ایسے کام نہیں کرتے میرا بیٹا، ایسے کام نہیں کرتے۔ تے باقی جی میری بھونی واسطے تسی سارے دعا شعا کرو، اللہ پاک خیر کرے۔ تے اسی ہن ناشتہ نوشتہ کر لئیے تے فیر بھونی نوں دوائی وی دینے آں۔ تے دوائی پیے گی نا میری بھونی؟ ہاں، تے میری بھونی نوں دوائی وی دینے آں انشاءاللہ ناشتے توں بعد۔ تے فیر تہانوں نال نال ساری اپڈیٹ اوہ وی دینے آں انشاءاللہ۔ ویڈیو دے نال رہو تسی، چینل جدوں تسی سبسکرائب کرو۔ تے لو you ہو گیا، کیونکہ ادھر میرے نال ایہہ تکو، تکو ایہدا کم چیک کرو، کم چیک کرو اس روحان دے۔ ایہنوں پتہ اے میرا قد اوتھے نہیں پہنچ سکدا، تے سرکار ایہہ چک لیندا۔ اوہ تکو میرے کدواں دے، ایہہ میرے طوطیاں دے کدواں دے خلاف اے۔ راتی میں ایہدے کول بڑے اوکھے لین بابا جی۔ ایہہ تک لو، ایہہ تک لو۔ تسی ہن تک لو کہ وی فیر بھائی ہوناں نے نا کدو کڈھنے دے چکراں وچ نیں کہ میں کڈھ کے۔ کیا ہے؟ کیا ہو گیا؟ کیا ہو گیا میرے بیٹے کو؟ کیا ہے؟ ہاں، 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 ہاں۔ ایہہ تکو جی، ایہہ تکو لیٹ گئی اے، بہن نہیں پیا ہوندا، میری بھونی کول بہن نہیں پیا جاندا، طبیعت خراب ہوئی اے۔ تے بیچاری جتیاں کول رکھیاں سی، میں کہیا ڈیڈی مینوں باہر لے جے۔ ہیں، میری بھونی اے نا۔ سارے میری بھونی واسطے دعا کرو جی۔ لو you ہو گیا، ملنے آں ناشتے توں بعد تے فیر بھونی نوں دوائی دینے آں۔ A few moments later. ہاں میرے مترو، دوائی دا ویلا آ گیا، دوائیاں دے رہے نوری نوں۔ تے میں تہانوں دساں، ایہہ نہ ہو کہ وی ایویں ایکٹنگ پئے کردے نیں۔ ایہہ تاں بسم اللہ الرحمن الرحیم۔ آہ کرو، میری بیٹی آہ کرے گی نا۔ میری بیٹی سپر ہیرو اے۔ تو یہ جو ہے نا ڈیڈی کی ساری باتیں مانتی ہے، اور اب یہ کھانسی والی دوائی بھی تھوڑی سی پیے گی، یہ والی۔ چلو وہ تو پیو نا، وہ پیو، وہ پیو، وہ پیو۔ پی کے آں کر کے دکھاؤ سب کو، آں کرو۔ ہاں، آہ پی گئی ہے۔ یہ نہ آکھو فیضان سپر ہیرو ہے، میری بیٹی سپر ہے۔ یہ تھوڑی سی پیے گی نا، تو ہے نا؟ ہیں؟ الٹی ہو جاتی ہے۔ تھوڑی سی پی لے، پھر ڈاکٹر ٹیکا لگائے گا۔ ہیں؟ لو جی، کہ بھئی دوائی تے میں ایہنوں اک دے چھوڑی ہے، بروفن تے بڑے شوق نال پیندی ہے۔ تے باقی ایہہ ہن کھانسی والی دوائی ہے، ایہہ نزلہ زکام گلا خراب واسطے دوائی ہے۔ ایہہ ہن میں تہاڈے سامنے دتی نا تے ایہنے رونا ہے، چلکنا ہے، فیر اوہ کم خراب ہو جانا ہے۔ ایہنوں میں ہن بڑا ولا کے تے فیر ہی جیہڑا نا دوائی شوائی دیساں۔ ایہہ دو، اک جیہڑی ہے میں تہاڈے سامنے دے لئی ہے، کیونکہ اوہ تک تسی سنیا ہونا، آہدی ہے، یہ میں نہیں پیوں گی، میں پیتی ہوں نا تو مجھے الٹی ہو جاتی ہے، یہ میں پیوں گی تو مجھے الٹی ہو جاتی ہے۔ تے اس واسطے میں ہن ایہنوں دیاں گا تے ضرور، کیونکہ بھئی گلا ایہدا بڑا خراب ہے، کھانسی شانسی لگی اس، تے بخار والی لے لئی، ایہہ نہیں پی لیندی۔ تے باقی تسی دعا شعا کرو، انشاءاللہ میں ایہنوں دوائیاں دے لاں تے ملنے آں تہانوں فیر۔ 2 hours later. کتنا سوہنا ویدر ماشاءاللہ ہویا جی، تے دھپ تساں دیکھ ہی لئی ہے۔ جیہڑا جے نا طوطیاں دا وی میں بندوبست کر چھوڑیا، کیونکہ رات نوں چلدی ہے ہوا بڑی ٹھنڈی۔ تہانوں دکھانا، ایہہ تکو، ایہہ تکو، ایہہ تکو سارا۔ ادھروں پکا بند، تھلوں اپروں وی بند۔ اوہ ادھی باری سویرے کھول چھوڑی تے شامی جیہڑا نا، ایہہ تکو، ادھی باری سویرے کھول چھوڑی، ایہہ روشنی تے ہوا شوا پھردی رہوے۔ تے باقی جیہڑا جے باقی بند۔ تے ادھروں اساں جے کوئی شے نہیں، جس طرح ایسی گرمیاں چ، ایہہ تک ادھروں سارا کھلیا، صرف اگے ترپال ہے کہ دھپ تے جیہڑی ڈائریکٹ ہوا ہے نا، اوہ اندر نہ جائے تے وینٹیلیشن بہترین ہوندی رہوے۔ ایہہ تک لو، ماشاءاللہ بہترین ماحول ہے۔ دسو ہاں میں ذرا صحیح کیتا یا غلط کیتا؟ اس ٹائم سورج چند جیہڑے نا اپنے پورے آب و تاب تے چڑھے نیں ماشاءاللہ۔ ہن سورج صاحب جیہڑے نا سامنے آندے نیں، تقریباً کوئی 10 کی وجے نال آندے نیں سامنے، 10، 10:30 وجے، کیونکہ میں خیال چ 6:20-25 تے سورج طلوع ہوندا ہے، تے فیر ٹھنڈ ہوندی ہے، جھڑ شڑ بنے ہوندے نیں، تے جیہڑا جے سورج صاحب آمدے ٹائم لاندے۔ تکو نا، ایہہ وسیم صاحب نے وی ادھروں سارا کور کر چھوڑیا کہ بھئی ادھروں جیہڑی فرنٹ توں ہوا ہووے نا ساری، ایہہ تک لو بھئی اوہ ڈائریکٹ ایہناں نوں پوے۔ ادھروں کھلے آ، ایہہ تکو، ادھروں سارا کھلے آ تے ادھروں اساں سارا کور کر چھوڑیا۔ ہور وی تہانوں دکھانے آں، اگے کبوتر ساڈے 24 گھنٹے کھلے رہندے سن، تک لو۔ ہن اسی ایہہ ڈبے شبے لا کے پکا بند کر چھوڑے نیں اندر۔ حالی ایہہ وینٹیلیشن واسطے تھوڑی جیہی باری ہے۔ جیہڑے فل سردی پینی ہے، فیر ایہدے اگے وی کوئی کپڑا شپڑا دے دیا کراں گے انشاءاللہ۔ تے اجے فی الحال اپروں بند کر چھوڑیا بھئی باہر نہ نکلن۔ ایہہ تک تھلوں سارا مکمل بند۔ وینٹیلیشن واسطے خالی ایہہ باری ہے، ادھروں وی سارا بند ہے، ادھروں وی سارا بند ہے، تسی دیکھ سکدے ہو گے۔ کوئی ایسی اوہ چیز نہیں ہے، کیونکہ پرندیاں جانوراں نوں تسی آپے بچانا ہے، سمجھ لگی جے؟ آپے تسی سارے ایکٹیویٹیاں کرنیاں۔ باقی جے تسی آکھو نا وی ہور کسے کجھ نہیں، ایہناں تہانوں بول کے تے نہیں کہنا ٹھنڈ لگدی پئی آ، کیونکہ سردی ہو گئی نا۔ ہن دن نوں موسم صبح صبح بڑی ہوا چلدی ہے تے رات نوں تے پوری رات ہی ہواواں چلدیاں رہندیاں ٹھنڈیاں بہترین قسم دیاں۔ تے اس واسطے جیہڑا جے نا سنگیو بیلیو، کوشش کرو کہ بھئی جیہڑا نا پرندیاں نوں ہن کور کر دیو۔ جے 100% نہیں تے تقریباً 60%، 70% ہن کور کرو کہ بھئی اتنا کہ وینٹیلیشن وی دیہاڑی ہوندی رہوے، روشنی وی جاندی رہوے تے باقی نظام چلدا۔ تک لو، میں اگے فرنٹ تے اپنے طوطیاں دیاں اجے کوئی ترپالاں نہیں لائیاں۔ ایہہ تک لو، صرف ایہہ جیہڑی دھپ والی جالی لگی سی، ایہی لگی ہے، اس توں علاوہ ہور کوئی ایسی آئٹم نہیں ہے۔ ایہدی وجہ ایہہ ہے کہ بھئی ایہدے نال پرندے چنگے ایکٹیو اور اچھے رہندے نیں۔ اسی پہلاں شروع شروع توں نا مینوں سمجھ نہیں سی آیا۔ میں 10ویں مہینے چ پلاسٹک پیا سی نا، چواں سائیڈاں توں، تساں شاید تکایا وی ہونا ہے، چواں سائیڈاں توں میں سارا ٹیپ لے کے نا بند کر چھوڑدا ہاں، اک ذرہ وی نہیں سی باہر رہن دیندا۔ اندر اوہ نمی ہو جاندی سی تے اندر ہیٹر وی لا چھوڑدا ہاں۔ تے بس وقت دے نال نال سمجھ آندی ہے انسان نوں، تے انسان بڑا کجھ سکھدا ہے۔ وقت دے نال انسان بہت کجھ سکھدا ہے، بہت کجھ سکھدا ہے۔ تے باقی امید کرنا کہ تہانوں میری ویڈیو پسند آئی ہووے گی تے میری نوری واسطے دعا کرو، اللہ پاک اوہنوں صحت دے، کیونکہ اوہ ہسدیاں کھیڈدیاں جیہڑیاں سوہنی لگدی اے۔ بچے لگدے ہی ہسدیاں کھیڈدیاں، اچھلدیاں کددیاں سوہنے لگدے نیں، بیمار نہیں سوہنے لگدے۔ تے نوری میری تساں دیکھ لئی اے، مایوس اے، تے سارے بھین بھرا اوہدے واسطے دعا کرو، اللہ پاک اوہنوں ویلے صحت تندرستی دے۔ لگیا گلا خراب سی، زکام، کھانسی تے بخار خیر اتنا کوئی نہیں سی۔ تے باقی امید کرنا تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ سے زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے آں اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو۔ تے دھپ بڑی سوہنی چڑھ آئی جے۔ میں تے آکھیا سی کہ بھئی جیہڑا نا اج مشکل ہی دھپ چڑھے۔ اج اسی سولر دا وی اک بڑا بندوبست کیتا اے۔ اگے اسی رات نوں واپڈا آن کر چھوڑدے ساں، ہن اتنا لوڈ ہے ہی نہیں، خالی لائٹاں اک دو تے اک ہلکا جیہا پکھا چلدا رہندا اے۔ تے فریج جیہڑا بالکل اسی زیرو تے کر چھڑیا اے۔ تے میں جناب اج راتی پوری وی واپڈا آن نہیں کیتی، سمجھ لگی جی؟ بیٹریاں تے نظام چلدا رہیا الحمدللہ۔ تے سویرے آپے آپ ہی سولر آن ہو گیا فیر۔ تے الحمدللہ بہترین ہو رہیا۔ دیکھنے آں ایہہ پراگریس کیسی جاندی اے، تہانوں وی میں دکھانا۔ تے فیر اسی اینڈ کرنے آں۔ ایہہ دیکھو نا، اج میں پوری رات واپڈا آن نہیں کیتی، میں کہیا واپڈا بند ہی رہوے۔ ایہہ تاں ماشاءاللہ اس ٹائم 170، 80 بجلی بندی پئی اے، بیٹریاں فل نیں الحمدللہ۔ واپڈا تکو بند ہوئی اے۔ تے باقی لو you ہو گیا۔